اج دی بڑی خوبصورت محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بسلسلہ عرس مبارک سالانہ دی تقریب دے اندر تسی اور میں تمام باب حاضر ہوں بالخصوص پیر طریقت اور رہبر شریعت محت المقام استماع جناب پیر صوفی لیاقت علی گگر صاحب اور انہ جنال اج دی اس محفل دی پوری انتظامیہ دوست باب رفقا جنہ نے کابشہ فرمائیاں جناب محمد احسان انصاری صاحب محمد کرامت انصاری صاحب محمد حسنین انصاری صاحب محمد نواز صاحب محمد غلفام صاحب محمد مقبول الہی صاحب محمد علی حسن صاحب محمد شازیب صاحب محمد ابو بکر صاحب محمد امانت صاحب محمد علی حیدر صاحب محمد عظیم صاحب اور بھی جتنے دوست باب رفقا جنہ دے نام میں نہیں جاندا سرکار ضرور جاندے رہے جنہ دوستانی کاوشہ فرمائیاں محبتاں فرمائیاں اور میری اج دی اس خوبصورت محفل پاک دے اندر حاضری دا سبب بنے بڑی محبت فرما دے محترم مقام جناب بھائی شبیر حسین صاحب آپ نے من حکم فرمایا اور الحمدللہ ہر جمعہ تل مبارک دے اجتماع دے اندر میرے حاضر ہوتے نہیں تو انہوں نے من حکم فرمایا اور میں جو وعدہ کیتا الحمدللہ اللہ نے وعدہ وفا کرنے دا موقع دیتا قبلہ قاری صاحب بھی اور جتنے دوست باب میں نہیں جاندا سرکار ضرور جاندے نے تو ماشاءاللہ میاں سون آج کافی دیر تو بات پڑھن دا موقع ملیا بڑی محبتہ فرماندے نے اللہ تعالیٰ انہوں سلامت رکھے اللہ تعالیٰ اس بچے دی عمر دی اندر مال جان دی اندر برکتاں نازل فرمائے منو دو تین عنوان دے رسان تو میں انہوں آکھیا کہ منو ایک موضوع دا وہ باب دی شان تو میں او دے اندر ہی رہ کے سارا کچھ انشاءاللہ اپنے موضوع دا حصہ دے میں سنا کے جاتا چاہواں گا تو میں ایک بڑی تقریر دا آغاز کروں تو پہلا چاہنا میں کہ تسی سبحان اللہ خصوق دنال خوش ہو کے فرما دے میں تقریر دا آغاز کر دے ماشاءاللہ اب سب دے سامنے جو قرآن پاک رہی آیات مبارکہ پر اللہ شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک رہی اندر ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالدی وما ولد پنجابی دا آسان یا سادہ جو ترجمہ دے معنی کرا تو اللہ نے فرمایا سونیا منو اس شہر دی قسم ہے شیخ محقق شاہ عبدالحق محدث دلوی رحمت اللہ علیہ فرماتے نے اس شہر تو مراد مکہ المکرمہ ہے اللہ نے جڑی قسم اٹھائی مکہ المکرمہ دی قسم اٹھائی عرض کی تھی یا رب العالمین مکہ دی قسم اٹھامو دی وجہ کی ہے کیوں ہی قسم اٹھائی یا اللہ اچھے کعبہ تا قسم اٹھائی یا اللہ اچھے مقام ابراہیم تا قسم اٹھائی یا اللہ اچھے ہجر اسود تا قسم اٹھائی یا اللہ اچھے زمزم دا کنویں تا قسم اٹھائی یا اللہ اچھے صفحہ تے مروا مصطفیٰ تے میدان عرفات جبل رحمت اسار کو جو تا قسم اٹھائی اللہ فرمایا نانا قرآن دی اگلی آیت پاک پڑھو تینوں پتہ چل جاوے گا کہ میں مکہ دی قسم کیوں اٹھائی کاموں کی والی ہن میں پڑھا قرآن جی تو سبحان اللہ فرما دے ہوتے ہاتھ چوک اچھی آواز نہ بولو سبحان اللہ سجے کھبے ویکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تو قرآن واسطے اونچا جا ہاتھ چوک بولو سبحان اللہ قبلہ پیر صاحب بھی جلوہ فرمانے حضرت صاحب بھی جلوہ فرمانے میں دعا کرنا میں اے ہستیاں آمین بولن گیا میری دعا جلدی قبول ہو جاوے گی یا اللہ جڑا قرآن واسطے دوویں ہاتھ چوک کے اونچی آواز نہ سبحان اللہ بولے ان جدا سبب لگا مدینہ طیبہ حاضری دین چلا جاوے تے مالکہ ہون جڑا عشق بھی اچھا ہاتھ تے اچھی آواز نہ سبحان اللہ بولے کلا نہیں پوری فیملی دنال حاج کرنا چلا جاوے تے مالکہ ہون جڑا عشق بھی اچھا ہاتھ تے اچھی آواز نہ بولے مافت اٹھ کے جاوے رات نو آنکھ لگے کملی والے آقا دی زیارت نصیب ہو جاوے تے مالکہ تو فرمایا جدو میں کسی چیز دا ارادہ کرنا تے کون کہنا تے فیقون اس میں ملے ہو جاندہ ہے یا اللہ تیرا جاندہ کدنی ہو جیڑا ساری مافت و سب تو اچھا بولے انہوں جاگ دیو اکھانا کملی والے آقا دی زیارت نصیب فرما دے اہون مہربانی اے میں ذوق رکھو تو سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن اللہ کریم
نے رشاد فرمایا لا اقسم بهذا البلد اللہ نے فرمایا سونے مینوں اس شہر دی قسم ہے اللہ فرمایا مینوں مکہ دی قسم ہے عرض کی تھی یا اللہ اے جے خانہ کعبہ تا قسم اٹھائی ہے اتنا اول بیت وضع للناس الذي ببكة مبارك وهدى للعالمين عرض کی تھی اللہ تھے مسلمانہ دا پہلا گر کعبہ تا مکہ دی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا میں مکہ دی قسم کعبے دی وجہ تو نہیں اٹھائی عرض کی تھی اللہ ایتھے مقام ابراہیم ہے وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی عرض کی تھی اللہ ایتھے مقام ابراہیم ہے تا مکہ دی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا میں مکہ دی قسم مقام ابراہیم دی وجہ تو نہیں اٹھائی عرض کی تھی اللہ ایتھے صفا تے مروہ ان الصفا والمروہ من شعائر اللہ عرض کی تھی اللہ تیری نشانیاں صفا تے مروہ تا مکہ دی قسم اٹھائی ہے اللہ نے فرمایا نام مکہ دی قسم کعبے دی وجہ تو اٹھائی ہے نام مکہ دی قسم مقام ابراہیم دی وجہ تو اٹھائی ہے نام مکہ دی قسم صفا مروہ دی وجہ تو اٹھائی ہے نام مکہ دی قسم میدان عرفات مزدلفہ دی وجہ تو اٹھائی ہے عرض کی تھی اللہ پھر کیوں قسم مکہ دی چکی ہے اللہ فرمایا اگلی آدھے باق بڑھ اللہ فرمایا وَعَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ فرمایا سونیا اس شہر دیاں گلیاں نے تیرے قدمہ دیاں تلیاں چوم لیاں نے سانو قسمہ شکریاں پہ گئیاں آجا بھئی چودری تیرا نام بارا آجا آجا شاباش ادھر بچہ آگیا بچے نو نام دو بڑی گل ہے جی یقین کرو پانو آواز تو بھی محسوس ہوں دائے گا کہ زکام بخار بڑی طبیعت خراب ہے تو لیکن میرے آکے ذوق کہ میں ذکر مصطفیٰ جدو میں کرنا تے حضور دے ذکر دے نال میں شفا مل جاندی تو قبلہ حضرت یقین کرو قسم علی گل ممبر رسول دے بیٹھا یہ بڑا خوش قسمت بچہ جنہوں نام ملے تے میں ہائی میں نام نہیں دیندہ تے طبیعت بھی تے سونڈ بھی کمال چاہ رہا ہے بڑے بڑے سونڈ آلے ہو کام نہیں کرتا جڑا آپ آئی کر گیا ہے ہون جنہوں سرور تے سمجھ آئیے نا اچھا بولے سبحان اللہ ایک باری منو ہاتھ وہا کے تے اچھا بولو سبحان اللہ اللہ فرمایا سونے اس شہر دیاں کلیاں نے تیرے قدمہ دیاں تلیاں چھوڑ لیاں سانو قسم چکنیاں پہ گئیاں میرا دل کرتا تسی سبحان اللہ بولو ایدہ ترجمہ میں پیرے باہو دے کولو کروا کے دے ماتا ہوں انجنہ بھئی چانگ دا سفر بڑا دور دے تو میں پچھلے دنوں سے ہو کے آیا ہوں تو تھوڑی سبحان اللہ لہور والی بھی نہیں ہے اچھا بولو سبحان اللہ پیرے باہو نے دے رنگ بوشی دا پیار فرما بولو جو ہے
कलियां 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 भी एक लाला सी कुल नाज़ुक कुछ खलियां बारे जासन ओई मेरा कामिल भाई मारे जासन ओई मेरा कामिल भाई जिन्ना संग कीता तो वलिया जे तू चाहे वहदत रब दी ते चुम मुर्शिद दियां तलियां तवज्जो रख ते बोलो सुभान अल्लाह तुसी मेरे वाल वेख के मुस्कुरा के कह दो तुसी भी सुभान अल्लाह जे तू चाहे वहदत रब दी फिर चुम मुर्शिद दियां तलियां मुर्शिद नजर करम दी करसी ते खिल पैसन दिल दियां कलियां इना कलियां दी एक लाला हो सी कुल नाजुक कुल कलियां मारे जासन ओई मेरा कामिल बाबू जिन्ना संग कीता दो वलियां एक नु मान लो ते पक्का मान लो ओदे इंज दे हो के लइए फिर जाने कुल गिरामी कदर हजरात अल्लाह फरमाया सोने इस शहर दी गलियां ने तेरे कदमां दी तलियां चुम लईयां ने असी ताक समझ पियां कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो रखो मजद जल्दी अगली आयत पाक वल जा रहे कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा दे नाल टुरदे जा रहे ते सहाबा दे नाल जा रहे ते किसी बड़ूद दी आवाज आ रही सहाबा एक दूसरे वाल देख रहे खुदों वाला नजर नहीं आ रहा मेरे कमली वाले आका ने सहाबा पर तवज्जो फरमाई निगाह फरमाई तो देखा सहाबा परेशान मेरे कमली वाले आका ने फरमाया सहाबा क्यों परेशान अर्ज की थी कमली वाले किसे दे रोन दी आवाज़ां पियां सुने रोन वाला नजर नहीं आ रहा मेरे आका ने फरमाया सहाबा रोन वाला कोई इंसान नहीं ओ दो पत्थर पे रोंदे एक पत्थर दूजे पत्थर नु बोल के कहंदा यार पीछे हट जा जल्दी तू याद कदम चुने सन आंदियां मैनू चुम ले आंदियां मैनू चुम ले हजूर दा कदम चुम दो आपस दे अंदर गल्लां पे कर दे शहर ने देखिया तेरे आना गया ते बोल गया खुदाई कमली वाले दे कुर्बान में कमली वाले दे कुर्बान में सोना जिक्र हो गया नहीं चढ़ोगा गया शेर आंदा ओ मेरे नाल रल के पढ़ लवे जिन्हों शेर नहीं आंदा ओ हाथ खड़ा करे ओदा हाथ खड़न दे नाल हाथ दी विच पै जावेगी क्योंकि यूसुफ अलैहिस्सलाम जदों बोली लगी ना मिस्र दे बाजार दे अंदर ते हुजूर एक वडेरी जमाई ना अटियां लेके आ गए ते ओ आखदी है बच्चो हटो पीछे हो बच्चियां वेख्या नौजवाना वेख्या लोगां वेख्या माई अटियां लेके आ गई अम्मा की करन आई है केड़ा काम आई आख्या वेख ना मैं आज सारी जिंदगी ला के अटियां बटियां ने ते आ लेके आई ओ बोल के आखिया अम्मा वेख केड़े काम पे करनी इत्थे सारे मिस्र दे बादशाह दी खुदाई तो सारी दौलत तुल गई है ते हजे भी यूसुफ अलैहिस्सलाम दा पल्ला भारी है ते तू अटियां लेके आ गई ते माई बोल के आखदी पता मैनू भी यूसुफ अटियां दे भाव नहीं रखदे लेकिन आई तां वा कि जदों कल क़यामत वाले दिन जिथे यूसुफ दे खरीदारां दा नाम आएगा ते विच मेरा भी नाम आ जाएगा
अदरा जी तुहाडे कोल बैठे मन फिर बत्ती हुणी जुमला आ गया मैं जुमला उदा छड़ा माई ने आखा कल क़यामत नूं मेरा यूसुफ दे खरीदारां विच नाम आएगा अज भी तुसीं वेख लो मिंबरां दे उत्ते उस माई दा नाम अज भी आ गया है उस माई दा नाम अज भी मिंबरां ते लिया जांदा है ओ माई अट्टियां लैके आवे ते ओदा हिस्सा पै जांदा तुसीं नबी दी नां सवाते हाथ खड़े करोगे तुहाडा भी हिस्सा विच पै जावेगा इंज इंज हाथ खड़े करो सारे बेटा कैमरा घुमा के इन्हां दे हाथ कैच करो ना तो सारी दुनिया बाद में दसी हजूर दी लामा उड़ी के बैठे ने ते मिठी दी जड़ी सोने दी टोरे ओदे वास्ते हाथ उठा के शर्ना पे बुलंद करदे ने तो रल के मेरे नाल हाथां दे झंडे बना के गूंज पा के आखो कमली वाले तकरीबान में कमली वाले कमली वाले दे नाम तो कुर्बान मैं सोना जिदनों गया रंग चढ़ाउंदा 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 ओदी अजमत नूं बंदियां ने मनना ही सी ओते पत्थरां नूं कलमा पढ़ांदा गया ओते पत्थरां नूं कलमा पढ़ांदा गया ए दो आयतां जेड़ी तीसरी आयत पाक पर तवज्जो रखिया जी अल्लाह ने फरमाया ला उक़सिमु बिहादल बलद व अंत हिल्लुम बिहादल बलद व वालिद व मा हुन मैं आ गया अपने मौजू ते बिल्कुल तुहानूं लेके आ तवज्जो मेरे पर रखिया जी तकरीर उतनी देर करांगा जितनी देर तुसीं खुश हो के समाज फरमाओगे मेरे साइयां मेरे नजवादा ने हजूर मेरी तरबियत फरमाई ते ओदे अंदर ये गल पहले नंबर ते सी पुत्रा जदों मिंबर ते बहना इन्ना बयान नहीं करना कि 2-3-4 घंटे बंदे थल्लों आखण या अल्लाह के दो जान छड़ेगा आ ओनी देर बयान करो जितनी देर खुश हो के गल सुन सकन बंदे ने फिर भी कदे मथे लगना होंदा है ते खुश हो के मुस्कुरा के बोला जरा सुभान अल्लाह पंजाबी दा सादा जब तर्जुमा करा तो अल्लाह ने फरमाया मुनु बाप ने पुत्र दी कसम अल्लाह ने बाप दी कसम उठाई के नामी कदर हजरात मां दी शान ते बड़ी मुकाम बड़ा इज्जत बड़ी मर्तबा बड़ा मां दे कदमां थल्ले तेरी मेरी जन्नत है लेकिन अफसोस दी गल है कि अज दा नौजवान उस चिट्टी दाढ़ी वाले बाप ने पुछदा ही नहीं उस बाप दे बारे ख्यालात बाप तेनू आवाज दे पुत्रा गल सुन पुत्र इंज दा मोबाइल अंदर मसरूफ हुंदा कहंदा अब्बा बोल के आखे पुत्रा तहफुल कम कर दे कहंदा अब्बा जा मेरे कोल वक्त कोई नहीं अज दा नौजवान रात नु कितो देर नाल जावे या देर नाल घर विच आवे ते बाप पूछे ना कि पुत्रा किथे गया सा किथों आया किथे चलना अज दा नौजवान बोल के आखदा इंज दी घोड़ी पांदा है उस सक्के बाप नु अगली बारी हिम्मत ते जुरत नहीं हुंदी कि मैं अपने जम्मे पुत्र नु सक्के नु पूछां कि पुत्रा किथे चलना मां दी शान बड़ी मुकाम बड़ा नौजवान सिर्फ मां दी इज्जत करदा है अजकल ते साडे कोल इंज दे केस आंदे ने कि लोग नौजवान मां नु भी नहीं पुछदे बाप दे बड़ी दूर गिरामी कदर हजरात मां दी बड़ी शान बड़ा मुकाम बड़ा मर्तबा नबी कामों की वाले मेरे जुमले दी जिन्नू समझ आवे ना ठल सुभान अल्लाह दी जरूर दिया जे दिल विच जगह होवे इस गल नु उतर जावे सबूर मिले ते जबरदस्ती नहीं मां दी बड़ी शान बड़ा मुकाम बड़ी इज्जत बड़ा मर्तबा लेकिन जाओ सारा कुरान उठा के देख लो पूरे कुरान च अल्लाह ने मां दी कसम नहीं चुकी मैनू सच्ची दस उस बाबे दी कितनी कोई शान होगी जिन्नियां कसमां रब कुरान विच दिया छकदा उस बाप दी कितनी कोई शान होगी जिन्नियां कसमां रब कुरान विच पिया चुकदा मैं पढ़ा कुरान एक बार तुसी सुभान अल्लाह फरमा दे अल्लाह ने इरशाद फरमाया वा वालिद व मा अल्लाह ने फरमाया मनो बाप दी कसम बाद मुफस्सरीन ने अपने अंदाज के अंदर तफसीर फरमाई है पहले मुफस्सर लिखिया सफाब तो मुराद आदम अलैहिस्सलाम नहीं नस्ल इंसानियत बाप नहीं
بسر میں آخیا مانا جگ بچی عبداللہ جیسا باپ کوئی نہیں محمد جیسا پتر کوئی نہیں اللہ نے ایسا باپ پتر دی قسم اٹھائی لیکن آخری جو بسر میں آخیا مانا اللہ نے باپ پتر نو خاص نہیں کیتا اللہ نے قیامت تک بیان والے باپ پتر دی قسم چکی اللہ تینوں مینوں دسنا چاہتا ہے اس چٹی داڑھی والے بابا دا حیا کری میں رب خود دا حیا کرنا اللہ تینوں مینوں دسنا چاہتا میں چٹی داڑھی والے دا حیا کرنا تمہیں دا حیا کر گرامی قدرات اج جو بھی لبدا ہے یاد رکھیا جو سب بابے دیاں محنتاں دی وجہ تو انہوں ملدا او باپ دن رات ایک کرنا تہاڈی خاطر پھر تانوں کچھ جا کے حاصل لیکن افسوس دی گل ہے کہ اج دا نوجوان سبحان اللہ پوچھدا ہی کوئی نہیں او باپ لا وارثاں نو حضرت جی بیسن گو تے تقریر کرن گیا تے مسجد دے اندر نماز پڑھن گیا نا تو ایک نوجوان نمازی ملیا تے ملن تو بعد جدوں او چلا گیا نا پیچھے جڑے نال دوست سن اس دے محلے دار یقین کرو ممبر رسول تے بیٹھا جدوں میں الفاظ سننا تے ایک باری میری روح کمپ گئی مسجد دے اندر کلو کہندا جی آ ویکھو 5 وقت دا نمازی جے بڑا پرہیزگار بڑا متقی نمازاں بھی پڑھدا اذاناں بھی دے دیندا لیکن ابے نو گھر نہیں بڑھن دیندا ابے نو کہندا ابا تو خبردار گھر نہیں آنا تو ڈیرے تے رہنا تے روٹی اتھے ہی مل جا رب کعبہ دی قسم اے او دے الفاظ تے میں اپنے کناں دے نال سنا کہندا ابا تینوں گھر نہیں آن دینا یار مینوں دس او نمازاں کیڑے کھاتے گئیاں اور روزے کیڑے کھاتے گئے اور صدقات کیڑے کھاتے گئے اور دانا نمازاں کیڑے کھاتے گئے اللہ فرمایا انشکر لی والی فرمایا میرا بھی شکر کرتے اپنے والدین کا بھی شکر کر آسان کر کے رکھا اللہ فرماتا ہے میری بھی عبادت کرتے اپنے والدین کے نال بھی حسن سلوک کر اس ماں نو تے بڑا پوچھنا ہے ماں دی بڑی خدمت کرنا بڑی سیوا کرنا لو میں جملہ ایک دین لگا جی دل کرے سبحان اللہ بولے جب نہ بولو گے تے میں تقریر پھر بھی کر جانی ہے یار ماں دی بڑی شان بڑا مقام لیکن میں جملہ دین لگا دل دے اندر جگہ دیا جے تیری میری ماں دے قدمہ تھلے ساڑی جنت میں جملہ بڑا آسان سادہ کر کے اپنے لوگ کوشش کریں گے کہ تانوں سمجھ آ جائے یار ساڑی ماں دے قدمہ تھلے جنت اس ساڑی جنت ہو کے جس بابے دے کپڑے پہ توڑی اس بابے دیوں کی نہیں کوئی شان آئے اور ساڑی جنت ہو کے بابے دے کپڑے پہ توڑی دس اس بابے دے کتنے کو مقام ہوئے گا کنی کو شان ہوئے گی گرامی قدر حضرات توجہ رکھیں آجے باب اولاد ماسے مزدوریاں کرنا ہے دن رات ایک کر دیندہ ہے میری اولاد سونا طریقے نال زندگی گزار لویں آج اولاد واسے مزدوریاں کر کے دن رات ایک کر دیندہ ہے باپ جتوار رفیہ جوڑ کے کوئی گھٹی لے کے دیندہ ہے نوجوان پیچھے لکھواندہ ہے یہ سب میری ماں کی دعا گئی اور ثواب نو پھل جاندہ ہے جیسے باپ نے تیری خاطر سارا کچھ کیتا ہے جڑے باپ نے تینوں یہ گھٹی لے کے دیتی ہے جڑے باپ نے تیرے واسے مزدوریاں کی دیاں نوجوانوں اج دی تقریر اپنے اولاد دا باپ کے نہ سنے آ گئی میرا پیغام اپنے باپ دا پتر ہو کے سنے آ گئی اینو دل دے اندر جگہ دے آ گئی او باپ ویکھ سوچ جی میں کنی شکل سردی پہندی ہے او نہیں ویکھدا ٹھنڈ پہ رہی ہے او باپ نہیں ویکھدا دھند پہ رہی ہے او باپ نہیں ویکھدا ٹھنڈ دی کنی شدت ہے اولاد نو پالن دی خاطر مزدوریاں کردا ہے او کدے کدے تیسری منزل تے باپ چڑھ کے تیری خاطر مزدوریاں کردا ہے جدوں گرمی دے دیاڑے آ جاندے نہیں اج کسے نوجوان نو گرمی دے اندر 2 منٹ کھڑا کری آئی نوجوان کہندا گرمی بڑی ہے ساڈے کولوں گرمی جو کھڑیا نہیں ہویا جاندا پھر ادوں سوچیا کہ ایڈی لمبی دیاڑی ہوندی ہے او باپ تیرے واسطے فکر دوپہر سے مزدوری کر
اس باپ دا خیال آندا ہی کوئی نہیں میرے باپ نے مینوں کڈی مشکل دے نال پالیا سوچ تو چھوٹا دیا جدو پتر نہیں کھولے اندائی آج پوچھے اس ماں دے باپ جنہ دے کول پتر نہیں ہوندا کیویں رو رو کے دعاواں کر دے نہیں آخر نہیں یا اللہ سانوں بھی پتر دے پتر دیاں دعاواں رو رو کے کر دے نہیں آر دے کھڑی میاں محمد بخش فرما دے نہیں ایک پتر آدھی اے ڈاڈی ہوندی تے کہندے لوگ سیانے ایویں وعدے نبیاں بھی منگے ایویں وعدے نبیاں بھی منگے کر کر عزیر بہانے اولاد واسے او باپ دے پتر ماں او دی ماں سی او دا باپ اولاد دی دعاواں کر دے نہیں آخد نہیں یا اللہ سانوں بھی پتر دے نہیں حضرت جی دا پتر آندا او باپ دا چاہ دے نال زمین دے پیر ہی نہیں لگ جائی رب نے مینوں پتر دے دتا ہے پر اس پتر نے انگلی پکڑ کے باپ ترنا سکھاوندا ہے باپ اس پتر نو بولنا سکھاوندا ہے بچہ کوئی باپ نو فرمائش کردا ہے باپ پاویں اوکھا ہوے پاویں سوکھا ہوے اولاد دی فرمائش پوری کردا ہے اونوں پال پوس کے جوان کردا ہے او جڑا باپ تینوں بولنا سکھاوندا ہے او جڑا باپ تینوں چلنا سکھاوندا ہے پھر ظالم اولاد باپ دے اگے بول دی ہے او باپ دا گریبان پکڑ دی ہے باپ دے اگے ہاتھ اٹھا لیندی ہے اج پچھیاں جی دا باپ کوئی نہیں اج پچھ جی دا باپ ٹر گیا ہے اج پچھ جنہاں دا سہارا ٹر گیا ہے اج پچھ جنہاں دے گھر دا مالک ٹر گیا ہے جنہاں دے باپ ٹر جاندے او بچے دی حرانا لگے لگے روندے جنہاں دے باپ ٹر جاندے انہاں دی ساری کائنات اجڑ جاندی جدوں باپ سر تے زندہ ہوندا ہے اولاد نو انج لگدا ہے باپ سر تے آوے کائنات دی کسے چیز تے ہاتھ رکھ دینا ہے میرے باپ نے مینوں لے کے دینی ہے لیکن جدوں باپ ٹر جاندا ہے ساری کائنات بیگانی ہو جاندی اندوں اپنے بھی بیگانے بن جاندے اندوں پوچھن والا کوئی نہیں ہوندا جدا دل کردا اٹھ کے گل کر دیندا پتہ ہے دس دے باپ کوئی نہیں اج پوچھ جدا باپ ٹر گیا ہے تے پوچھ اسی اولاد کولوں جدوں باپ دا آخری ویلا ہوندا ہے باپ چار بھائی دے تے لٹیا ہوندا ہے پتر باپ دی منزل کھول کھلو کے روندے اپنی بہنوں نو فون کر دے بہنا جلدی آ جا باپ چھڑ کے ٹر چلا او بہنا دی ٹریاں میرا دے کھول آندیاں گئی آ کے باپ دی چال پائی دے کھول بہ جاندیاں گئی او شہزادیاں تھیاں آخریاں جبا ویکھ تیریاں شہزادیاں یاری ابا ویکھ تیریاں لاڈلیاں یاری ابا ویکھ تیریاں تھیاں یاری ابا جنہاں دے نال پیار کردا رہیا ابا تھیاں یاری دنیا والے زندگی پھر انج دی آ جاندی ہے باپ دی روح برباد کر جاندی ہے او تھیاں روندیاں روندیاں میرا
शरणगा हो वीर मगन करियला बाप मरे मोहम्मद बादशाह उजड़ जगा दुनिया वाले फर्ज तो बाहर टुट जाऊंगा उधर पुत्र भी बोले राजन दुनिया भी दुनिया राजनिया किसी का बाप नाम नहीं किसी को बाल जान भी छोड़ा बाप नारायण तो ईद दिलाना जिन्ना का बाप सूरज नहीं नहीं लोग ईद वाले लोग ईद खुशियां मनाते जिन्ना का बाप जिंदा जिंदा ईद वाले दिन बड़े चाह कर लेकिन जिन्ना का बाप मर गया जिन्ना का बाप भी छोड़ा पार कर जाता लाल रंगी रंगी पर सोने रही आगे बाप भी खबर में खलावा मार रही लो गया खरिया लोग
تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان والدین عظمت و شان والدین والدین میری چپ کر کے مل کے بولو زندہ باد عظمت و شان والدین عظمت و شان والدین ماشاءاللہ حضرت قبلہ محمد عبداللہ شاہ صاحب تھکتے نہیں ایک دو ہی بولے باقی سارے چوب جنہیں دل کردا ہے کہ ہون میں تھوڑی جنہیں گل اگے پڑھاؤں میں ایک بار سبحان اللہ خوش ہو کے فرما دے کرامی قدر حضرات تو جنتے ہو دنوں وہ تو اولاد کو پتہ نہیں ہوتا غفلت دے اندر زندگی گزار دے لیکن جدو باپ ٹر جاندہ ہے ماں باپ ٹر جاندہ نہ پتہ ادو چلتا ہے کہ ماں تے باپ ہستی کی جدو باپ ٹر جاندہ نہ پتہ اس وقت لگتا یقین کریا جائے حضرت جی میں مغرب دی نماز آویلا تے اپنی مسجد مسجد تے بیٹھا تے ایک چٹی داڑھی والے بابا جی نے اذان دے دینے تے وہ جلدی در بابا جی میرے کول بیٹھے نا تو گفتگو ہون لگی نوجوانوں تو بچوں رکھے آجت کر دل دے اندر جگہ دے بابا جی نہ گفتگو ہون لگی نہ گل چل دی جدو ماں تے باپ تے گئی نا یقین کریا جے بابا پوترے اور دوترے والا ہو گیا اتنی ماشاءاللہ دی عمر ہے کہ ہونوں دے کولو سوٹی تو بغیر ٹویا نہیں جدو باپ دی گل آئی نا اس چٹی داڑھی والے بابا دی اکھاں دے وچ اتھروں نکلن لگ میں بابے نو ویکھے 2 منٹ جدو بابا روندا رہا نا تے میں میرے دل دے اندر سوال اٹھیا تے میں آکھیا بابا جی اتنی عمر ہو گئی پوتریاں دوتریاں والے ہو گئے اتنا زندگی دا حصہ گزار لیا تے اج تسی اولاد دے باپ پوتریاں دوتریاں والے ہو گئے تے اج بھی ماں تے باپ یاد ہوندے بابے نے جڑا جواب دیتا نا کمال کر بابا بول کے آخر خضرہ جی بندہ پاہمیں پوتریاں دوتریاں والا ہو جائے جڈا مرضی وڈا ہو جائے انج کر کے آخر بابا کہندہ حضرہ جی بندہ 100 سال دا بھی ہو جائے نا اپنی ماں تے اپنے باپ دا پتر ہی بن کے رہندا او 100 سال دا بھی اپنی امی دا اوہی پوتر مٹھی او 100 سال دا بھی اپنے باپ دا اوہی شیر پتر جڈا مرضی وڈا ہو جائے ماں باپ دا پتر ہی بن کے رہندا اج نوجوانوں جو وقت ہے بیلا ہے جنہوں دا جوند جنہ خدمت کر لو اج وقت ہے نبی سیوا کر لو ماں باپ ٹر کے نہ تو پچھتاوے تو لابا رہے کبھی نہیں میرے مرشد کریم فرماندے ہوندے نے کہ پترا جیڑا اپنے ماں باپ دی خدمت کردا ہے اونوں رب کامل مرشد نوں عطا فرما دیندا ہے آج تسی خدمت کرو میرے استاد فرماندے نے پترا اپنے ماں باپ دی خدمت کرو جڑا ماں باپ دی خدمت کردا رب یا تے انہوں ولی بنا دیندا جے ولی نہ بنائے کسے ولی دا نوکر ضرور بنا چھڑدا کسے ولی دا نوکر ضرور تو جی ادھے اندر ہی میں ماں تے باپ تے ادھے اندر ہی میں ولی دی شان بیان کرن لگا کہ رب نے ولیوں نوں کی مقام دتا تے کتھوں تک کیویں ملے لو جی آخری گل کر رہے ہیں 5 منٹ چ مک جے 10 چ مک جے 2 گھنٹے چ مک جے میں بس آخری گل کر کے تے اجازت ایک بار خوش ہو کے بولو جی سبحان اللہ اللہ کے نبی حضرت سلیمان علیہ السلام تخت پہ بیٹھ کے چلتے جا رہے تخت پہ بیٹھ کے جا رہے تھے اللہ نے فرمایا کہ اے سلیمان علیہ السلام جی اللہ فرمایا اپنا تخت فلاں حصے تے زمین تے اتار دے سلیمان علیہ السلام نے اپنا تخت اس فلاں حصے تے اتارے اللہ فرمایا ان دریا ول ویکھ اللہ فرمایا فلاں حصے ول ویکھو فلاں حصے ول ویکھیا تے اس دریا دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں سلیمان علیہ السلام نے حکم ملیا کہ جتوں نور روپیہ نکلدا ہے نا اتھوں او چیز کوئی ہے بے تے ان باہر نکلواؤ سلیمان علیہ السلام نے اپنی قوم دے جنہ دے سباب نو آکھیا کہ انج کر جا جتوں نور روپیہ نکلدا ہے نا او چیز نو باہر لگے اجے نہ جیویں گیا تے انج کر کے اکھاں پوندے پیری واپس آ گیا تے کہندا حضور معافی دیا جے کہ نور دا بڑا غلبہ ہے میں جنہ شیطان میں نہیں جا سکدا اپنے مرید صادق والعصب البرخیہ والبرخیہ نا مرید او ہوندہ جڑا مرشد دی اکھ دا اشارہ سمجھ جاوے اپنے منہ نہ نہیں آکھیا میں کر کے بخان لگا جے سمجھ آوے سبحان اللہ بولے آدھے انج کر کے اپنے مرید والبرخیہ نا تے اپنے چہرے نال اشارہ کیتا تے فرمایا
चल आसा बिन बखिया ने टोटना शुरू कर चढ़ा। अच्छा तुहाडे मेरे ज़हन च ख्याल आ सकदा ते ख्याल उन्नू भी आ सकदा सी कि जिथे जिन्ना दा सरदार नहीं जा सकिया उत्थे इंसान किवें जाएगा। लेकिन उन्होंने एक गल दा पता जिन्ने भेजिया उन्हें को डुबण देना जिन्ने भेजिया उन्हें को डुबण देना। कोट मिठन दे ताजदार ख्वाजा गुलाम फरीद रहमतुल्लाह अलैह कलम टाइदा फरमाते ने अमला वाले लंग पार गए गाफिल गो देखा में गुलाम फरीदा उड़पन दे कामिल पीर जिनाने गुलाम फरीदा उड़पन दे कामिल पीर जिनाने। बिन बरखिया गए नाल कुछ लोगों ने लेके गए जिन्हों ने भी नाल लेके उन्होंने दे एक सहारा बना के ना दरिया दे विचों एक नूर दा महल बाहर लेके आए। नूर दा महल बाहर लेके आए ना जो सामने रखा दो रुबायतां एक च दुआ की अल्लाह ने महल दे दो टुकड़े कर छड़े एक दे अंदर अल्लाह ने महल दा दरवाजा खोल लो जी तवज्जो रखे महल दरवाजा खोद ना तो देखा उत्थे एक बाबा बैठा ते अखां बंद करके ना ते अल्लाह अल्लाह पिया करदा है। शाम दा वेला है इशा दी नमाज पढ़ ली तुसा ते बैठे ओ बाबे दा छोड़ा जिना ना रंग पेश करिए ते बाबा करदा होएगा अल्लाह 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 इंज ना करो भाई मेरे खुदा वास्ते उच्ची आवाज में टिल ला के आखो मैं नहीं आखदा हाथ चुको दिल करदा हाथ चुको लेकिन जुबान जरूर चुको ते उच्ची आवाज नाल बोलो अल्लाह हो अल्लाह अल्लाह हो अल्लाह उच्चा उच्चा अल्लाह हो अल्लाह अल्लाह। पीरे बागुले दे रंग पेश करता फरमाते ने अंदर हूँ ते बाहिर हूँ वत बाहू किथ लबींदा सुलेमान अलैहिस्सलाम बाबे दे करीब गए ना तो जाके आखते ने बाबा जी ए महल दे अंदर ते महल दरिया दे अंदर ते एदियां लहरां दे विच पे वसदे हो दसो ए मकाम कित्थों लिया जिथे जिन्ना दा सरदार भी नहीं जा सके दसो ए मकाम मर्तबे कित्थों ले जे दरिया दियां तहमां दे विच लहरां दे विच भी पे वसदे लो जिन्नो जबानो अंदाज़े बयां कर शौक नहीं मेरा काश के तेरे दिल में उतर जाए मेरी बात। बाबे ने पूछा कि बाबा दस जिथे जिन्ना दा सरदार ने जा सके उथे पिया वस मैं दरिया दे लहारां दे विच पिया वस मैं डुबिया तू नहीं सही सलामत तू मैं 10 मकाम कित्थों ले सुलेमान अलैहिस्सलाम बोल के आखदे ने बाबा किनियां खुराता जागियां
بابا دا سکینہ کوئی اللہ کی تائی بابا دا سکینہ زہت دکوے کی چیڑی بابا دا سکینہ کوئی اللہ نور راضی کر کے مقام لے آئی بابے دیا تے چیخاں نکل گئیاں بابے نے رو آکھے عرض کی تھی یا نبی اللہ جدو میں جوان شان میرے ماں باپ وڈیرے بیمار ہو گئی ماں دی طبیعت خراب ہو گئی باپ لتھوں تو معذور ہو گیا یا نبی اللہ ماں دے باپ دعا دیا خدمت کرنا آئی یا نبی اللہ باپ نو ہاتھا تے چوکے لے کے جانا آئی یا نبی اللہ میں کدے ماں دے باپ دے گئی اچھا نہیں بولے آئی ماں باپ دی کدے انکھری نہیں کیتی جتھے بیچتے رہنے جاندہ رہے آئی آج دے نوجوان دو ماں کوئی کم کیا دبئی باپ پیچھے بیچ دبئی آج دے نوجوان کھندا یا پا میرے کول وقت کوئی نہیں آج دے نوجوان کھندا ہوئے اماں میرے یار گئے نہیں آج دے نوجوان کھندا ہوئے اماں یا با میں فلاں کام کرنا کوئی کھندا نہ کھتے جانا کوئی کھندا کوئی کام کرنا لیکن اس انسان دی زندگی والا بے خلائی کھندا یا نبی اللہ دن رات اپنے ماں تے باپ دیا خدمت کرنا آئی دن رات ماں دا کھانا مننا آئی مینوں جیوے کھندے رہنے من درے آئی جتھے بیجتے رہنے جاندہ رہے آئی کدہ یکے اچھا نہیں بولے آئی کدہ باطنی بھی نہیں کی تھی کدہ انکاری نہیں کی تھی یا نبی اللہ پورے 20 سال خدمت کردہ رہے آئی وقت گزردہ رہے آئی ماں دے دنیا تو جان دے ویلایا آئی ماں چار بھائی دے اتھلے دی آئی میں ماں دے قدمہ والی جگہ دے کھڑا آئی ماں نے انج کر کے ہاتھ پھیلا لئی اکھیاں پترا میرے سینے دے نال لگی جائے تم ماں دیاں بڑیاں خدمت کیتیاں نہیں جاندی باری تیری ماں تینوں ایک دعا دے دیوائی یا نبی اللہ میں ماں دے سینے دے نال لگ گئی میری ماں میرا متھا چمدی ہے کدے میرے خوشحال چمدی ہے کدے میرے کھوٹ سینے نال لوندی ہے یا نبی اللہ میری ماں نے آخری ویلے ہاتھ اٹھا لے کہدی یا اللہ میرے پتر نے میری بڑیاں خدمتاں کیتیاں میں اپنے پتر دے راضی چلی آئی ایدی ماں دو دعا ماں کرنی آئی یا اللہ پہلی دعا ہے میرے پتر نو دوزخ چ نہیں اچھڑنا جنت چ بھیجنا آئی دوسری دعا کرنی آئی میرا پتر جمی تیرا دنیا دے جوندہ روئی یا اللہ ہر وقت تیری عبادت کردہ روئی یا نبی اللہ ماں نے جدو دوسری دعا دیتی ہے ماں بھی حلق میں آکے روح اٹھ گئی ہے انج کر کے آخری سال لگی کہ میں رو رو کے اروا گیا کرنا ماں میں نو چھڑ کے نہ جایا اماں میں کھنو اماں کھاگا کنو جا کے دل دے دکھڑے سنا واندائی اماں جی میں نو چھڑ کے نہ جایا اگے بھی بڑیاں خدمتاں کی دیا رہی اماں جی ہو رہا خدمتاں کراگا میں نو چھڑ کے نہ جایا ماں نے آخری ہجری لئی ماں دی روح پرواز کر گئی ماں مرے دے پیکے مکہ گئی نظیر مرن کانڈ خالی
اللہ ماں دی روح پرواز کر گئی ہے پیچھے میرا وڈیرا باپ رہ گیا ہے او باپ لتا تو معذور ہے چل پھر نہیں سکدا کتے جا نہیں سکدا او بیت الخلا وچ بھی نہیں جا سکدا دعائی بھی میں اپنے باپ نو چک کے لے کے جانا باپ نو انہاں ہاتھاں تے پا کے کھانا کروانا انہاں ہاتھاں تے پا کے باپ دی سیوا کرنا یا نبی اللہ باپ دی دن رات خدمت کرنا جدو باپ دے بھی دنیا تو جان دا ویلا آ گیا باپ چار پائی دے تے زندگی دے موتی کشمکش دے اندر آ گیا زندگی دے آخری ساں پورے پیا کرنا باپ نے بھی ہاتھ پھیلا لے کہتا پترایا میرے سینے دے نال لگ جائے تو ماں دیا بھی خدمت کی دیا ماں کو بھی دعا میں نہیں آنے تو باپ دی بھی خدمت کی دیا باپ کو بھی جاندیا ایک دعا لے لے یا نبی اللہ میں باپ دے سینے دے نال لگ گیا میرا باپ بھی میں نو پیار کردا میرا باپ منو وصیت کردا کہندا پترا تیری ماں تیرے سدے کوئی نہیں پترا ہن تیرا باپ بھی ٹر چلا ہن زندگی بھیجنی پترا باپ دا سہارا کوئی نہیں باپ دی دعاواں پیچھے کوئی نہیں باپ دا ہن پیار کوئی نہیں پترا آپ زندگی گزارنی سونے طریقے نال گزارنی پترا ماں باپ دے نام نو داغ نہیں لانا میرے باپ دے ذہن جو گلاں آئیوں مینوں سمجھائی جا رہے باپ جی تو چھڈ کے چلا آکھیا یا اللہ ایدی ماں نے دو دعا منگدیاں میرے پتر نو دوزخ جنا سدی جنت وچ بھیجنا دوسری دعا کر دیا یا اللہ میرا پتر ہر وقت تیری عبادت کردا رہے میں ایدا باپ تیسری دعا دینا میرا پتر اوتھے تیری عبادت کرے جتھے کوئی شیطان نہ جا سکے جتھے کوئی جن نہ جا سکے یا نبی اللہ میں باپ دے اگے تھلے پاندا رہ گیا ابا جی مینوں چھڈ کے نہ جایا گئی میں کنوں ابا کھاں گا ماں والا پیار بھی دے رہے پیرا والی بھی کمی پوری کر دے رہے بہنا والا بھی پیار دے رہے دکھ درد بھی ابا جی سن دے رہے جدو پریشان انہاں ساتھ تھاپڑا دے کے جوان کر دے سوئی ابا جی ہن سہارا دے کے چلے پچھوں کی دا سہارا لواؤں گا ابا جی مینوں چھڈ کے نہ جایا گئی یا نبی اللہ باپ نے آخری خجتی لئی باپ دی روح پرواز کر گئی ہے باپ مینوں چھڈ کے چلا گیا ہے پیر ویران دے دردی ہو گئی پیر ویران دیا باپ نصر دا تاج محمد ماوا چھڑیا دنیا والے اللہ دے نبی سلیمان دے سلام گل سن رہے نہیں بابا گل سنا کے روئی جا رہے فرمایا پاپا تین مبارک ہوئے تیری ماں دے باپ دی دعا رب قبول کر لئی اللہ دے نبی سلیمان نے دو سوال کی دینے سلیمان نے سلام فرما دے گزارا کیویں کرنا ہے کہتا آپ پانی دا ہو دے پیالہ پانی دا برنامہ پینا آئے کون لگی ہے ایدہ دے کپھل لگ دے کھانا گزارا ہو جاندہ ہے ہن دوسرا سوال تیرے میرے واسے سباک ہے تقریر دا چھوڑ دے لگا تیرے دل دے اندر جگہ دینا واسے میرے دل دے دسک دے لگا بس آخری جملہ سن دے تیرے طرف جائے گا سلیمان علیہ السلام نے فرمایا بابا پانی دیا دامہ دے وچ
وچ وسنا بابا محل دے وچ وسنا دس کدے پانی وچ ڈبیا نہیں دس کدے پانی چھوڑے چڑے نہیں بابے دا جواب سنو کمال کر کے رکھ دیتا ہے کہندا یا نبی اللہ آپ کہندے ہو تیرے ماں دے باپ دیاں دعاواں رب قبول کر لیاں نے یا نبی اللہ مینوں سچی دسیا دے جتے ماں دے باپ دیاں دعاواں اوتھے رب چڑے پانی بھی لا دیندا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری عظمت و شان والے دین علامہ محمد عبداللہ نشاہی آسی صاحب اللہ کو بہت شکریہ جتھے ماں تے باپ دی دعا موئے اتھے رب چڑے پانی ملا چھڑتا یار آسان